سامنے کھڑے ہو کر ہاتھوں کو باندھ کر فرمانے لگے، اے سونیا محبوبہ بدوہا دے چہرے والیا، علم نشرت دے سینے والیا، مازاد یقاں والیا، حامیم دے کنڈل والیا، واللین دے ظلفاں والیا، میں واپس اپنے شہر اپنے وطن نہیں جانا چاہتا۔ اگر میں چلا گیا اے مدینے دیاں مسجد نبوی دیاں اذاناں کون سنے گا؟ اے مسجد نبوی دیاں اذاناں کون سنے گا؟ آپ نے روزے دے دیدار کون کرے گا؟ روندے روندے سو گئے، خود دے سو گئے، مگر قسمت جاگ گئی، خواب وچ حضور آ گئے، فرمایا اے عبدالشاہ تو محدث دلوی، جا چلا جا اپنے وطن چلا جا، جا کے میرے حدیث عام کر، میرے دین عام کر، میری حدیث عام کرنا تیرا کام ہے، روز رات خواب اندر آ کے دیدار کرانا میں محمد کا کام ہے۔